یا رب ہمیں صاحب کردار بنا دے۔ بسم اللہ کرنا، ہاتھ تو بندہ بلند کر دے جن فخر ہوئے جو اللہ میں نے علی جیسا امام عطا کی۔ تو سو خوش نصیب لوگ ہو با کردار جی۔ بسم اللہ کرنا، مالک زندگیاں دراز کرے، مالک تو ان کسی کمینے دا محتاج نہ کرے۔ اے مجالس، اے ذکر، اے ولاد سلسلہ مالک اللہ توڑی نسل سے قائم رکھے اور بادشاہ 12ویں دا سایہ توڑے سرات قائم رکھے۔ میں بالکل کوئی وقت ضائع نہیں کیتا، 417 جناب دے اذہان دے مقدس دہلیز دے پاکیزہ ایوانے والا دے حوالے کرنا چاہنا۔ کافی دیر دی مجلس شروع ہے، عشق تھکدا نہیں، مجلس ہوندی ہے دعا واسطے، اسی سکھدے ہوندے ہیں ساڈے گھر مجلس ہوئے اسی اپنے واسطے دعا کرا لئیے، کیونکہ ہر غم غم حسین میں تحلیل ہو گیا۔ جدہ حسین بادشاہ دے بوئے دے آ جانا سن اپنے گلاں بھول جاندیاں، سن اپنے دکھ بھول جاندے۔ حسین کریم ایسا جاندے بوئے تے منگتے آئین، سائل آئین، سائل دی اپنی جھولی تھوڑی پہ گئی، شبیر دی خیرات نہیں مکی۔ تو تذاکر عالم جتنے مومنین حاضرین ٹور کے آندے منگتے بن کے آیا کرو، سائل بن کرے اپنے ہاتھ بلند کیتا کرو جو سیدہ انہتا تے خیرات عطا کر دے۔ 417 جناب دی جھولی تک پچھاون لگا، یا رب ہمیں صاحب کردار بنا دے، عباس کے صدقے میں وفادار بنا دے۔ آباد رہو بھائی سید جی، بسم اللہ کرنا، ان ہاتھاں دی خیر ہوئے، اے ہاتھ میرے بادشاہ والی خراسان رضا مولا دی ذری نماز کرنا۔ یا رب ہمیں صاحب کردار بنا دے، عباس کے صدقے میں وفادار بنا دے، اور تیرے دربار میں بس یہی دعا ہے خالق حرم ماتمی شبیر کو زوار بنا دے۔ جڑے چاندے زوار بننا چاندے ہاتھ بلند کرو پوری طاقت نال، حیدری آباد رہو سیدہ رازل۔ بسم اللہ کرا، کوئی بندہ بھی عام نہیں ہوندہ جڑا حسین بادشاہ دی بارگاہ سے آ جاوے، وہ بڑا عظیم انسان ہے، بڑا بختہ اللہ بندہ ہے، بڑا بابا جی چاچا جی بھاگا لیں، سردار ممتاز صاحب جی چاچا جی جتنے سادات بیٹھے ہو 417 جناب دے حوالے کرن لگا، وہ بختہ اللہ بھی ہوندہ ہے، وہ بھاگا لیں ہوندہ ہے۔ تسی پرانے ذاکرین کل سن دے آئے ہو نا کہ باغ جنت میں کھڑی دیکھ رہی ہے زہرا، کون آتا ہے میرے لال کو پرسہ دینے۔ چاچا جی بزرگو جن دا انتظار عالمین دی ملکہ کرے وہ عام بندہ تا نہیں نا، وہ دے گھٹ کو بختن۔ چلو 417 جناب دی جھولی تک پہنچاؤں چاہنا، ہم لوگ ہیں زہرا کی دعاؤں کے تصدق۔ سید بادشاہ شاعر نے سید تاجیل حیدر مالک زندگی دراز کرے، بہت سونی ہے 417 لکھے نے، میرے دل اتنے اذہان بہترین اذہان میرے سامنے بیٹھے، میں جناب دی جھولی تک پہنچا لوں۔ ہم لوگ ہیں زہرا کی دعاؤں کے تصدق، ہم عاشق شبیر ہیں قسمت کے دھنی ہیں۔ بسم اللہ کرام، بسم اللہ کرام، بولنا ثواب ہے جی ذکر چے سیدہ راضی ہونے جی نوکرہ۔ ہم لوگ ہیں زہرا کی دعاؤں کے تصدق، ہم عاشق شبیر ہیں قسمت کے دھنی ہیں، سینہ ہے تو ماتم شبیر کی خاطر، آنکھیں ہیں تو شبیر پہ رونے کو بنی ہے۔ عالیہ راضی ہونے، سیدہ راضی ہونے، پوری طاقت نال سارے حیدری۔ تو کردار دی گل اس واسطے کی تھی چاچا ممتاز جی، کردار ٹھیک ہونا چاہیے ہے۔ تو سم بختاں باغا لے بندے ہو، تسی زمین تے ٹورو تے زمین نو چاہیے تیرے تے ناز کرے، کیونکہ وہ عام بندہ تا نہیں نا، جن اللہ نے محمد مصطفیٰ جیسا نبی دیتا ہوئے، علی جیسا امام عطا کیا۔ بختاں دی گل ہے تو مالک ساڑھے ترہم کرم فضل فرماون، اے ذکر تو اڈیا نسلہ چے قائم ہوئے، اپنے اپنے مرحومین دی بلندی درجات واسطے ایک باواز بلند صلوات عدیہ فرمو اللہ۔ ڈھیر سارے مومنین ہو، میرے بادشاہ باقر العلوم دا حکم ہے کہ اساں چوڑا تے خلوص نیت نال صلوات بھیجنا عظیم ترین عبادت دا نام ہے، بلند تر صلوات عدیہ فرمو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ میں نوکر ہوں، بسم اللہ کروں، بسم اللہ الرحمن الرحیم، بلند صلوات۔ الحمدللہ رب العالمین۔ جڑے علی دے نوکر بیٹھے ہو سیدہ راضی ہونے، الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین ابی القاسم محمد وعلی آلہ
रही जिन्ना बंदे दे अली इमाम है बंदे मेरे नाल बोलो जी बिस्मिल्लाह करा व खलीफती वबन अम्बी वबाओ रसील मही इल्मिल नवलीन वल्लाखिरीन बोला दे सलवा जेड़ी आदि मिलण ते आईया एक डसे आवे मुंदरी कैल है आए रोवन वास्ते हो ना दिन बड़े औखे न मैं वेख्या ढेर सारे सैयद मजमे च मौजूद हैं धियां जी कर जी ना करा बिस्मिल्लाह करा शाला इंज कोई ना उजड़े जिवें अली दियां धी उजड़ गए भाई दियां दे पर्दे होने पुत्रां दे शहर होने भाई शाला अपने दे गम च कड़ा न रोवे बिस्मिल्लाह करा बहुत सोहने पे वसते निशा जी एडे सोहने वसते पे आए अर्श इन्हां दी पोशाकां दियां है जबरील इन्हां दे बूहे दा नौकर आंदा मलाइका इन्हां दे दरवाजे ते सलाम करेंदे आए रोवण लो जुड़े कब्रां नाल कब्रां ना हेल रलियां मैं सदके हो जावा मैं नौकर मैंने आजमंदा कोई आखिरी दावा नहीं पुरसे दी नीयत न लाया शाला शाम में आई बिस्मिल्लाह करा शाह जी बाबा मुश्ताक शाह जी बिस्मिल्लाह करा सारे रल गए हो सैयदा राजी होने बहुत सोहने पे बसते हैं जबरील दी आवाज आंदी मालिक अल हुक्म जी एडे सोहने वस्ते पे आए जबरील इन्हां दे बूहे दा नौकर आंदा मलाइका इन्हां दे बूहे ते सलाम करेंदे आए और टैक्स ले आले उजड़े बेमौसमे उजड़े इंज उजड़े न भेण दी कबर भेण नाले न भिरा दी कबर भिरा नाल और टैक्स ले आलो आज भी अल्लाह न करे कहीं भेण दा भिरा बारे मुल्क च मर जावे बाबा मुश्ताक शाह जी 7-7 इंतजार करें दिए 7-7 दिन वेदी रह दिए जींदे भिरा नुआ दिए मिन्नत करें दिया मेरा जेवर वे छोड़ एक बारी मेरे भिरा दी लाश वाला मैं भिरा दा चेहरा वेख लवा और हसरत कोई नहीं एको दिल कर दे भिरा दी कब्र नाल मेरी कब्र होवे सदके भाई अली दियां दी शर्माओ नहीं भाई जिंदगी दा नहीं पता हाय तेरे वास्ते ते बाबा हाय तेरे वास्ते 7-7 बहना दिन 7-7 दिन इंतजार करे दिए रे दिया जद लाशा वे वैन करे दिया है आ करबला च की हो जई बहने जांदा एक भिरा नहीं जांदी कतार मारी गई रोवण लो वैन दी इजाजत सबके झोली बनाओ कतार भिरावां दी मारी गई है इंज उजड़ी है आदि सज्जाद इजाजत ले दे मैं भिरा दवैन कर बिस्मिल्लाह करा दियां दे पर्दे होने भाई दियां दे पर्दे होने शाला अपने दे गम च कदा न रोवा बाबा मुश्ताक जी नौकरा भाई अखा वस पईयां सैयदा राजी होने तेरा मेरा जरिया निजात बन जावे जिंदगी दा पता कोई नहीं रो लो आदि एक वैन दी इजाजत ले दे मैं सके भिरा दवैन कर लवा जिंदा एक मर जावे उंदे वैन नहीं मुकदे लोग सहारे दे दे के आदन पानी पी ले कुछ खा ले मोया नाल मरदा तक कोई नहीं रोवण वाले जिंदा अकबर जी करा जी रोवण अलबा मुश्ताक शाह जी भी आदन केड़े मुल्क दा दस्तूर है सक्की भेणे सक्का भिराए आदि सज्जाद इजाजत ले दे मैं भिरा दवैन कर लवा सज्जाद दी आवाज आंदी इमाम दी भेणे इमाम दी दी आवाज आंदी इजाजत दी लोड़ कोई नहीं वड्डे जालिम आवाज आंदी तू वैन कर जाता ही तू वैन करे से सैयदा दा पुत्र दी कांड हाजिर रही जिमें दिला दे वैन करते द कोई एक मारा गया तेरी तो कतार मारी गई है और एक बिस्मिल्लाह करा एक और दस्तूर सुनावा दादा उस्ताद वैन कर दे जड़ी आदि वीर पुराने ज़ाकिरीन बैठे पुराने मदा बैठे भाई पुराने अदादार बैठे
ویرن وے ایک ڈسے آوے مندری وے کہہ لائے بی بی آدھی تیری مندری لہاوے تیری انگل تن کتے ہاں آدھی میڈے نازو کتا لویر یا زہرا یا بقیت اللہ لازم آگئی میری مرشدادی پردے چج بھائی بسم اللہ کرا جیڑی آدھی ملتے آئیاں ایک ڈسے آوے مندری کہہ لائے یا زہرا یا سیدہ جیڑی آدھی جواب دے میں مدینے علی زینہ آباد رامیں دھیاں دے پردے ہونے چھالا اپنے دے گام میں کڑا نہ رویں کوئی گل تشبیر بھی کیتی با مشتاق شاہ با عمران شاہ جی کوئی گل تشبیر بھی کیتی ہو سی آواز آندھی آلیا مقتل چ نگاہ مار میں کوئی چوکھا غریب تھوڑے بندے آئے کیتی ہے بھائی رلو نال میرے میں کوئی چوکھا غریب آواز آندھی ایک واری مقتل چ نگاہ مار میرے مہمانہ دی لاشیں چویر گئی ہیں آواز آندھی وڈا غریب چوکھی دیر انتظار کریں دریاں میری اترے بینیاں سے میری لاش دیوال کھول کے میں کرے سن کیوں نہیں بھی آئیاں بطول دی دی باندھی باندھی بھرا دی لاش تے بہ گئی ہے حقل مار کے آدھی عادل امام دا عادل پترے میری کوئی بہی مجبوری ہے آواز آندھی کیڑی مجبوری ہے میں بھرا بھول گیا آواز آندھی تو نہیں بھولیا بھین مجبور ہو گئے یا بقیت اللہ یہی کراں بزرگوں میں مجبور ہو گئی ہوں میری مجبوری بن گئی ہے آواز آندھی آلیہ ڈسا کیڑی مجبوری رو رو کے پیا دی حجا خون تہر تیڑی گردن دا یا زہرا یا بقیت اللہ بسم اللہ کر دادا استاد بینڈ پڑھ دے ہونے آواز آندھی نہ رو میری مجبوری بن گئی آواز آندھی کیڑی مجبوری بھرا دی لاش تے بہ گئی رو رو کے پیا دی حجا خون تہر تیڑی گردن دا تے میں ڈویرن بند نہیں تھیا او ایک دستا گھن ملاؤنا دا آش مرخیا آلیہ دکھا جی سارے مل کے بھائی جی کراں جی نوکراں چاچا میں نیاز مند کہ کوئی ذاکری جی چاچا جی نوکراں کہندہ خیمے جندے خیمے دے پہرے دار دا نام عباس آواز اندھی مجبور ہیں مجبور ہو گئی آواز اندھی کیڑی مجبوری رو رو کے آدھی حجا خون تہائی تیڑی گردن دا تے میں ڈویرن بند نہیں تھے ایک دستا گھن بدماشا دا آش مر خیا آلیہ دا خیمہ ہے آلیہ دا شالا کوئی نہ جڑے شالا انجھے کوئی نہ ایک دستا گھن بدماشا دا آش مر خیا تے بہوں دیر توڑی او تیڑی بھیڑ دا خیمہ ملون لٹے دارے بی بی آدھی نروا جڈلان لگا دور دی تیڑی دے میں کو قتل تیڑا بسم اللہ کراں دیاں دے پردے ہونے جی کراں اے کربلا ہے سکدے پہ ہونا جی کراں بسم اللہ کراں آواز اندھی مجبوری دے سا کیوں دیر نہ جی چاچا نوکر لاکھ واری بڑی منظور نظر مجلس ہے پردے جو میری آلیہ موجود ہے اولے اولے آواز اندھی ہے چوکھی دیر گزر گئی ہے میری حسرت ای جنہ دیا بہنہ ہو دیا روائن کریں دیا چل منے دیا بھراوان دی لاشتے آدھیا تو کیوں نہیں آئے اولے آواز اندھی شبیر میری مجبوری بن گئی ہے حجا خون تہا تیڑی گردن دا ہائے میں صدقے ہو جاؤں تے میں ڈویرن بند نہیں تھے ایک دستا گھل ملونا دا یاش مر خیا آلیہ دکھا میں بھائی جان بسم اللہ کر تے بہوں دیر توڑی او تیڑی بھیڑ دا خیمہ ملون لٹے دارے بی بی آدھی نروا جڈلان لگا دور دی تیڑی دے میں کو قتل تیڑا بی بی آدھی تیرے یتیم گلیں دی رہیاں
مقبر چایا میں تیرا سجاد بچے دی رہی اولیاء راوی ہونے دیاں دے پردے ہونے عبادت دے قصہ مکمل ہو گئے بادشاہ دا فرمان ہے اپنی مجالس نو زینت بخشو میرے بیرا علی دے ذکر نال کا صاف کرو انشاءاللہ جدہ ہی رو تو شبیر نو رو جدہ ہی رو اس گھرانے نو رو اپنے اپنے مرحومین دی بلندی درجات واسطے سارے مل کے ایک بلند تر صلوات دیئے فرمان میرا دل کافی ٹائم بعد نوکری تھے لگی ہے 3-4 دفعہ عشرہ محرم بھی جناب نو تلاوت کر کے سنائے کافی دن بعد مالکہ مہربانی کی تھی توڑے چہرے دی زیارت ہو گئی میرے بھائی شہزادہ علی عمران شاہ صاحب مالک زندگی دراز کرے براوان اللہ بات تساں سارے وسو تساں سارے جگت جیو میرا دل میں تو انہوں قصیدہ سنا دے وہاں سخی الاسخیاء امیر الامراء دعائے پنجتن رضائے پنجتن جناب زامن آہو زامن ظاہر میرے بادشاہ امام رضا علیہ السلام دل کے والی خورسان دا میں قصیدہ پڑھا تسی ہر مجلس سے ذاکرین کل سن دے فضائل ذاکرہ دن ہاتھ بلند کرو جو ہاتھ رضا بادشاہ دی ذر نماز کرو تو جدہ پھر قصیدہ ہی رضا بادشاہ دا ہوئے پھر تو جڑے جڑے چاندے ہو بھئی والی خورسان والی مشہد دے ذری نو ہاتھ ماس کر ایک باری بلند کر کے پوری طاقت نال حیدری چاچا جی بابا قلبی شاہ جی چاچا ممتاز جی چاچا بزرگو جتنے سید مومنین حاضرین ماتمدار بیٹھے ہو ایسا میرا بادشاہ ہے امام رضا علیہ السلام اس مقدس اس طیب گھرانے چے 2 ہستیاں جنہاں دا شدت نال انتظار کیتا گئے ہیں ایک میرا 12واں بادشاہ ایک میرا 8واں لال ولایت جناب نا علی مشہور القبہ ڈھیر سارے سب تو مشہور لقب رضا تو ہے طبیعت میں بادشاہ رضا دا قصیدہ شروع کرا اس واسطے ہدیہ ہے جو سلوات سارے مل کے بآواز بلند پڑھو نہیں ایک دفعہ پھر بھی زبانہ متر کرو نال سلوات دے بآواز بلند سلوات پڑھو وہ مولا رضا ہے وہ مولا رضا ہے وہ مولا رضا بابا جی توڑے حوالے کر لگا 17 رضا ہے کون مولا رضا ہر دل دی بابا جی مولا سیتا دے پتر دی زندگی ہوئے مالک اشتر دی زندگی درازہ جتنے ٹور آئے ہو سیدہ توڑے ترازی ہوئے رضا بادشاہ توڑی عزتہ چے توڑے بختہ چے اضافہ فرماوے ایک باری ہاتھ بلند کر کے گواہی دیو جنت علی امام حیدری وہ مولا رضا ہے وہ مولا رضا ہے وہ مولا رضا دعا فرما رہے آخری حلالے دے دعا جی ہتاں دی خیر ہوئے بھی ہتاں دی خیر ہوئے تاروں بیان کرنا چاہنا کون رضا بادشاہ وہ مولا رضا ہے وہ مولا رضا ہے وہ جس کی رضا خدا کی رضا یا علی جوڑی جیوی بھائی پرانے مومن بیٹھے ہو رضا دے نوکر بیٹھے ہو یار بسم اللہ کرا سیدہ راضیوں نے سارے مل کے بھائی نقوی صاحب وہ مولا رضا ہے رال کے بھائی بڑا کریم ہے بڑا داتا ہے میرا بادشاہ رضا انشاءاللہ میں حسین رضا کر دعا منگنا پی اگلا سال ہوئے تو تسا سارا دے ہاتھ رضا بادشاہ دی ذری نال پیما سوندے ہوئے جڑے چاندے ہو رضا دی زیارت ہاتھ بلند کر کے ہائے دری وہ جس کی رضا خدا کی رضا ہاتھ بلند کرو حیدری میں تعارف کرنا چاہنا بادشاہ دا تعارف بیان کرانا چاہنا کیسا کریم ہے کیسا دادا ہے کیسا جواد ہے کیسا سخی ہے میرا آقا رضا نا علی ہے صدقے ہو جاؤں اس گھر دے ہر کرانے دے ہر فرد نا علی رکھا گیا دھی دا نا فاطمہ رکھا گیا صدقے ہو جاؤں بھئی حتاں دی خیر ہوئے رضا دے نوکر بیٹھے ہو جگتے جیو وستے رہو میں اپنے بادشاہ والی خورسان زامن آہو زامن ظاہر دعائے پنجتن دا تعارف بیان کرنا چاہنا تعارف جناب دی جھولیاں تک پہنچاون لگا کر تک کاظم
تو بیٹا تقی ہے. میں نوکر ہوں, میں نوکر. ملک جی بسم اللہ کرا جی, آباد رہو بھائی, رضا دے نوکر بیٹھو, جگت جیو. میں بڑا مطمئن ہو کے پڑھتا پہ, میرا اپنا گھر ہے, کوئی ذاکری دعویٰ نہیں. طفل مکتب بن کے, سٹوڈنٹ بن کے 4-17 جناز دی جھولی تک پہنچاون لگا کہ بابا تو بیٹا رضا پدر تیرا قادم, تو بیٹا تقی ہے, رضا ہے لقب میں نسب میں علی. یہ ٹیکس لاواک اینڈ ایجوکیٹڈ لوگوں دی زمین ہے, اتنا تشریح دی لوڑ نہیں. 4-17 جناب دی جھولی تک پہنچاون لگا پدر تیرا قادم, تو بیٹا تقی ہے, پدر تیرا قادم, تو بیٹا تقی ہے, رضا ہے لقب میں نسب میں علی ہے, ضامن زکی بے ولی بھی وسی بھی. پڑھے لکھے بندے نال میری گل ہے بھائی, پھر آپ جڑے پڑھے لکھے بندے ہو بھی وسی بھی ہو, ہے ضامن زکی بے ولی بھی وسی بھی, وہ جس کا تعارف حدیث کسا سارے مل کے ذرا آخر تک ہاتھ بلند ہو گئے, حاضری ہو گئی. میں علی مولا, علی مولا, سارے ذرا ملو جی بادشاہ نال جی. بسم اللہ, زندگی دراز ہوئے. می سمجھ مار دے منن والے بیٹھے ہو, آباد رہو. میرے بادشاہ دیکھ نوکر جندا نام معروف کرخی ہے. چلو سارے رضا بادشاہ دے نوکر بیٹھے ہو. میں انہاں دے نوکراں دے بندے آدن علی پہلے کو ہاتھ تڈاس پھر اسی خالی جگہ پر کرنی ہے. نوکر دی عزت دسنا چاہنا, دریا رخ تبدیل کیتا, ذمہ دار پریشان ہو گئے, آ کے میرے بادشاہ اور رضا بادشاہ دے دہلیز اقدس تے آ گئے. انفارچونیٹلی بادشاہ موقع تے موجود کوئی نہیں, ہوندے ہر جات موجود نہیں, ساڑی اکھا نہیں. وہ آئے ایک واری آئے مڑ گئے, دوبارہ آئے وات وال گئے, جدہ ترے بارے آئے نا, تیسری واری آئے. رضا بادشاہ دا نوکر انہوں دے پاسے دیکھے دا کو کم ہے تا دسو, میں رضا دا نوکر جو حاضر ہوں. انہوں نے کام تیرے ڈادا نہیں, کام کرے تا محمد مصطفیٰ دا پتر کرے, زہرا دا پتر کرے, تو نوکر ہیں. تیرے ڈادا کم نہیں ہو سکا, میں جنہ دا نوکرہ کائنات وکھرے کریم ہیں. تو سندسو تا صحیح, اگر میں نہ کر سکیا میرے بادشاہ جیسن او کر دے سندسو تا صحیح, میں نو عظماؤ تا صحیح. میں جو دعویٰ دینا پیا, میں جو دعویٰ کردہ پیا, رضا دے بوہے دا جھارو کشا, میں جو دعویٰ کردہ پیا. انہاں کے کام اتنا وڈا کو نہیں, دریا رخ تبدیل کر لیا. اگر رخ تبدیل ہو گیا, ساڑھے مکان تباہ, ساڑھی زمین تباہ, گھر بر برباد ہو جاسی. جلدی کر کچھ کر سکتے ہیں, یہ دریا رخ تبدیل کرے, ساڑھے گھر بچ جاون, ساڑھا مال بچ جاوے, ساڑھا رزق بچ جاوے. بادشاہ دے نوکر بابا جی کام کیڑا کیتا ہے, رکا لکھے بادشاہ رضا دی نلین دے نال مسجد کیتا ہے. آدھے رکا جلدی نہ لے جاؤ, دریا برد کر کے من دسو, دریا جانے تا میرا بادشاہ رضا جانے. بسم اللہ کران, سیدہ راضی ہونے جاگتی جی ہو. رضا بادشاہ جانے, رکا لے گئے. چاچا جی زمین تے ان دریا چ رکا سٹیا, دریا رخ تبدیل کیتا, یہ حیران ہو گئے. بادشاہ رضا کریا تو سمجھ آندی علی دا پترے, زہرا دا خونے, نوکر چتنی طاقت کی میں آئیے. ابالے قدمنا رضا بادشاہ دے بویتی آئین, نوکر مسکران دا پیا. انہا کہ بھئی تو نوکریں, ایک کم کی تے رضا کریا تو سمجھ آندی, والی مشد کریا تو سمجھ آندی, او جو علی دا پترے, تو تا نوکریں, تو ایک کم کی میں کیتے. بادشاہ دے نوکر مسکرا کے ندبا سے دیکھے پیا دے, کرم ہے علی کی عطا ہے. سار چاہو, سار تھوڑے بندے میرے نال بول دے وہ, میں توڑے گھر دا بندہ ہوا نا علی, یہ لقب رضا ہے. بادشاہ دے نوکر مسکرا کے پیا دے, کرم ہے علی کا, علی کی عطا ہے, کرم ہے علی کا, علی کی عطا ہے,
جو قدموں سے پیچھے ہٹا ہے سار چاہو یا جو قدموں سے پیچھے ہٹا ہے یہ سب جس کی نال نکا معجزہ ہے جی بیٹا پوری طاقت لال جی حیدری آؤ جی بابا جابر شاہ جی زندگی در بھائی وست ہو جی نوکری تو میری ہو نہیں گئی شاہ جی چلو ایک اور جناب دی ضیافت ایمانی واسطے 417 کائنات دی قیمت تک پہنچاون لگا کائنات دی قیمت دیاں 417 جناب دی جھولی تک پہنچاون لگا ایک شکاری ہے بابا جی نیشہ پور دا بازارے سامنے میرا بادشاہ ولایت دا تاجدار رضا کرسی نشین بابا جی بسم اللہ ایک شکاری ہے ہرن شکار کر کے لے کے جا رہا ہرن دی قسمت جاگ پئی ان دی نگاہ بادشاہ رضا دے چہرے انور تے پہ گئی بادشاہ پہ آدن شکاری قدم روک جی مولا بادشاہ پہ آدن ہرن نو چھوڑ اس دے بچے تسن بھکن اے پہاڑ چ جاسی اپنے بچے نو دودھ پلا کے واپس آ جاسی بندے دے دل وچ خیال آیا بڑی مشکل نال میں شکار کیتا ہے یہ ہرن ہے حیوان ہے انہوں ہو جائی انہوں بادشاہ دی آواز پہ آدھی نہ گھبرا میں رضا ہاں گھبرا نہ دل چھوجن نہ رکھ میں زامن آہو اسی واسطے زامن آہو آکھا جاندہ نا بادشاہ زمانت چاہیے بادشاہ کا چھوڑ میں زمانت دینا میں گارنٹی دینا انہوں ہرن ٹر گئی بندے پھر ہر جگہ ایکو جیتا نہیں ہوندے پانچ انگلیاں جو بابا برابر نہیں ہوندیاں بندے ادھر مگر ہو گئے انہوں نے کہا تو پاگل ہیں او حیوان ہے کدھا حیوان ہی واپس آئے بادشاہ کے شام لے آجا سی او بادشاہ دے مننا لے ہو انہوں شام ہوئے انہوں پہاڑ دے دامن چرنی دوڑ دی پئیے پچھے ایک شیر جڑا دا جلدی کر تیرا انتظار میرا رضا پیے کر دے صدقے ہو جاؤں آباد رہو میرا رضا انتظار کردہ پہ چاچا ممتاز جی ہرنی دوڑ کے ہی ہونا بڑی مشکل نال نہیں بڑا ایزیلی آرام نال اس سر جھکایا شکاری گردن چ رسی پائی وہ حیران ہو گیا ہے حیوان ہے مشقت نال نہیں میں آرام نال رسی پا لی ہون ویکھا ویکھا جان دی کدھر ہے انہوں رسی پائی اس رسی ڈھلی کی تھی بابا جابر شاہ جی ایڈوکیٹ ہو تسی زمانے دے بندے ہو تسا سارے بادشاہ دے مو کرو اس رسی پائیے آؤ جی میرے بھائی جان آگئے مالک عزت بخت رزق کی اضافہ کرے آؤ جی بادشاہ رضا دا معجزہ سنانا پہ دی مالک عزت اضافہ کرے اے ہون ہرن نو رسی پئیے اس کہ ہون ہرن ویکھاں جان دی کڑے پاسے ہرن ٹر دی میرے بادشاہ رضا دے قدمت جھن پئی اس بھی آ کے بادشاہ دے قدمت ہاتھ رکھیا ہاتھ بن گیا دے مالک راز عطا کرے تہوانے کہ راز حیوان تو اڈی مان لئیے گال بادشاہ مسکرا کے اس دے پاسے دیکھ کے پیا دے تو انسان ہو کے نہ پہچان پایا آباد رہو بھائی آباد رہو ڈلے ڈلے نارے مرد پہ اتنی سردی نہیں ہے علی بادشاہ دا نا سونے تے سونا کر کے چاہو پوری طاقت نال حیدری مولا راز عطا کر اے تہوانے بادشاہ مسکرا کے پیا دن تو انسان ہو کے نہ پہچان پایا تو انسان ہو سار چاہو بیٹا اکسل عزت دار مومنی ہم نکلے بشر میں نہیں میرا سایہ یہ ہرنی ہلکے اسے یہ پتا ہے یہ ہرنی ہلکے ہاں اسے یہ پتا ہے کہ حجت خدا کی جہاں سے جدا ہے یا علی تیری جوڑی جیوے سارے بولو بھائی نہ کٹوائی نہ کٹوائی
مالک زندگیاں دراز کرے. میرے بھائی آ گئے. چلو میں بی بی دی عزت دی 4 سطر جناب تے عالمین دی ملکہ دے دن کیونکہ بیٹی دا والد چاہے غریب بھی ہوئے بابا جی نقوی صاحب باپ بیٹی دا رول ماڈل ہوندہ ہے. بیٹی واسطے باپ بادشاہی ہوندہ ہے. تو اگر تسی کسی بیٹی دے سامنے دے بابا دی تعریف کرو وہ بیٹی بڑی خوش ہو جاندی ہے اس میرے والد دی تعریف کیتی ہے. وہ بی بی کتنی راضی ہوئے گی جن دا بابا آپ ہی کائنات دا بادشاہ ہے. میں جدہ ہی نعت پڑھدا یا بی بی دے تذکرہ کردا اس نیت نال کردا جو عالمین دی ملکہ راضی ہو جاوے ساڈے حق ایک دعا کر دے. جڑے چاہندے ہو میں عالمین دی ملکہ دا ذکر کراں بلند تر صلوات عدیہ پر باو جاوید شاہ جی بندیاں دی حسرت ہوندی ہے اسی سرکار دی نگاہ وچ آ جاواں اسی سرکار دی کالی کملی تلے آ جاواں سرکار دی ساڈے تے نگاہ ہو جاوے. نوکر تہاڈا 4 سطر جناب دی جھولی تک پہنچاون لگا ایک وظیفہ ایک ورد دسنا چاہنا جو سرکار دی نگاہ تلے آنا چاہنا تے کی کرنا چاہیے. صلوات سارے پڑھو باواز بلند. جو بھی در بطول کے قدم میں گیا جو بھی در بطول کے منگتا گیا جو بھی در بطول کے منگتا در ہاتھ بلند کرو حیدری منگتا میں آ گیا جو بھی در بطول کے جو بھی در بطول کے چاچا جی بھائی جان جوان ماتمی جو بھی منگتوں مشورہ دیندہ پیا ہوندہ کی جو بھی در بطول کے منگتوں میں آ گیا سمجھو میرے رسول کے نظروں میں راضی بیٹھے ہو سیدہ راضی ہونے جبریل ایمان بندہ توڑے ہونا اج کل بندے سوال بڑے کر دینا توڑے تے کوئی سوال کرے میلاد کتھے لکھے سن میلاد سا کوئی بھی سوال کرے انہوں آکھ علی بادشاہ دے نوکران محمد مصطفیٰ دے غلامہ دے نصیب اچھ لکھا ہوئی میلاد آباد رو جی ذکر رسول پاک کی پہنچا جو بازم میں ذکر رسول پاک کی پہنچا جو بازم میں ذکر رسول پاک کی پہنچا جو بازم میں ایسا لگا کہ جیسے میں اپنوں میں گیا سارا مل کے جواب نہیں دیتا ایک باری ختم قرآن دا ثواب مل کے سارے آئے دری بابا جی جتنے سید جتنے ماتمی ہلکے دے ماتمی بیٹھے ہو ملک صاحب شبیر اس کریم دا نام ہے جڑا دوزک دے دا آنے تے پوچھے بندے دی کلائی تے ہاتھ رکھ کیا دا پریشان نو میں فقط جنتی تا نہیں میں تا علیہ السلام کر چھوڑے نا میں زہرا دا پتر میں شبیر ہاں صدقے ہو جاواں آباد رہو ایک ایسا ہی جڑا اللہ دی بارگاہ چو سزا یافتہ نو ایک آن شفا کر دے وے عطا کر دے وے اس نو حسین آکھ دینے بسم اللہ کلام ہورنے لئی شام سے دام چھڑا لیا اتن دی خیر ہوئے بھائی پریشان نہیں ہونا
جدہ ہی بندے کو انتخاب کیتا ان دا ریزلٹ نہیں دائی ہوں دے وسدے رہو اب باتیں شاد رہو ہورنے شام سے دم چھڑا لیا ہورنے شام سے دم چھڑا لیا شام سے دام چھڑا لیا لختے دل بطول کے قدموں میں آ گیا ہاں جی کتے پہنچے ہو تسی زندگی آمین بھائی اب بات شاد رہو میں اپنی مجلس دا آغاز اتنے کیتا سی کہ زمین نو ناز کرنا چاہیے ہے جن اللہ نو محمد مصطفیٰ جیسا نبی عطا کیتا ہوئے علی جیسا امام عطا کیتا ہوئے میں تو اپنے آپ تے چاچا جی ناز کردا تسی سوال کرو قلب عباس تو شبیر دے ذاکر ہیں ممبر تے پیادہ میں اپنے تے ناز بھی کرنا فخر بھی کرنا کیوں ناز کرنا ہے کیوں فخر کرنا ہے میں دلیل پیش کرنا چاہتا ہوں نازا ہوئے اس لیے ہی میں اپنے نصیب پائے نازا ہوئے اس لیے ہی میں اپنے نصیب پائے نازا ہوئے اس لیے ہی میں اپنے نصیب پائے دام نبی کی آل کا ہاتھوں میں آباد رہو وستے رہو آباد رہو سیدات واڑے ترازے ہوئے وستے رہو ہر ویلے علی علی کر دے رہو علی دا وظیفہ جڑا کر دے باو جاور شاہ جی عزت کتنی مل رہی ہے مقام کتنا مل رہا ہے مولا علی کے نام کا وظیفہ جو کر لیا مولا علی کے نام کا وظیفہ جو کر لیا مولا علی کے نام کا وظیفہ جو کر لیا جلوہ نجف کا پہ میری آنکھوں گیا جو بھی درے کڈا توس دے دیا دے پردے ہونے کڈا توس دے پرانے مومنین بیٹھے ہو ہائے تیرے واسطے چے جی ناؤ کرا بھائی ایڈے سونے واسطے جاگری سکریں گا صدقے ہو جہاں اجڑ گئے لیں جو جڑے بھیڑ دی چادر کوئی نہیں وید کفن کوئی نہیں ہائے میں صدقے چاچا جعفری صاحب بادشاہ حسین دے سونے پتر اکبر دا وین کیتا میں تینوں دسیا اس گھر چ جڑی پتر دنیا تے آئے نا علی ہا جڑی دھی آئیے نا فاطمہ میں حسین دے ایک غیور پتر دا وین کرنا چاہنا او ٹیکس لا لے او جن لوگ غریب سدیں دے آئے شبیر دا عزادار پترے تو رونے پانی رونے حسین نانا رونے پانی رونے ماں زہرا رونیے پانی رونیے آلیہ رونیے پانی رونیے میں تنے غریب دسام جڑا 34 سال خون رولا آئے تیرے واسطے چے آئے تیرے واسطے ماتم کرنا آئے واسطے تو رونے میں رونے نبی رونے چاچا جی پانی رونے اور میں لو سجادو غریب جڑا 34 سال خون روندر آدھے باکر نہیں بھول دا
زہرا آ گئی پردے چ آ لیا بسم اللہ کراں دیاں دے پردے ہونے انشاءاللہ اپنے دے غم وچ نہ روئے بسم اللہ کراں انشاءاللہ دنیا جی کراں جھولی بناؤ نہ جھولی بناؤ ہر کوئی آدھا شبیر غریب ہے چچا جی جہاں دے کلو پوچھو آکو کون غریب ہے ہر مذہب و ملت دے کئی چھوٹا جبال کلو پوچھ کائنات جو سب تو وڈا غریب کون ہے سوچن دی ضرورت کوئی نہیں جواب دے سی کائنات سب تو وڈے غریب درنا حسین آدھا پیا شبیر غریب ہر کوئی آدھے آئے تیرے واسے دے در اصال غریب سجا دے جیڑا پانی بدلے خون رو نہیں کر بھین دے صدمے یار جی کراں چولی بڑھونا جی کراں نو کراں جی بسم اللہ کر ہائے کوئی آدھا غریب جی چاچا حسین غریب آدھا پیا حسین غریب ہر کوئی آدھ در اصال غریب سجا دے جیڑا پانی بدلے خون رو نہیں کر بھین جیڑی آدھی سجاد تہوا نہیں گل دی جیڑی آدھی و سجاد ڈسا پکی کن پوے دیر جیڑی آدھی امام اللہ دنات ڈسا جڑے قیدی زندانچ مروین دے نونا دے زیور اللہ دے یا کوئی نا سیادہ دا مسومہ نروا ہر قید لانے نہ تیرے لانے نہ موسیٰ کاذب یا زہرا اے کربلا اے کربلا ہے بھائی دیاں دے پردے ہونے انشاءاللہ اپنے دے گام میں چنے روئے سجاد بابا جی اس گھر دا سب تو غریب اس گھر دا سب تو نفیس تے غیرت دا سمندر غریب میں نہیں آکیا سید میں نے معافی دیوائے میرے بادشاہ دا ناو کرے کربلا دراویے جدنائے ابو منظر یمنی اے روایت کریں دے میں بادشاہ سجاؤ دی خدمت حاضرہ یک دم غیرت دے سمندر دا بن ٹوٹے سجاؤ دی اکھائیں لو بدل گئی اکھا رنگ تبدیل کی تب منظر دی آواز بھی ہمیں ہے مولا بابا بھج دے گھوڑے تو لے گئی تا غریبیں ہون تا رات نہ رو ہون تا آزاد ہو گئی ہیں ہون تا وطن والا ہیں ہون رات نہ رو آواز آندھی ابو منظر میں غریب ہاں بارہ امام چو میں مقدر دا غریب ہاں میں بختن دا غریب ہاں کیوں مولا بابا بھج دے گھوڑے تو لے پیتا غریب سدوین مولا اوکے ویلے پاک بدیا تا غریب سدوین دے آواز آندھی نہیں ابو منظر دکھ اے ڈھوئے لیکن جڑا میں نو دکھ روئیں دے دکھ ہو رہے آواز آندھی مولا کیڑا دکھ رات روئیں دے سجال زمین تے بے گئے نا حکل مار کے آدھن ابو منظر جدہ میرا دادا علی مسنت آیا لوگ شریعت دے مسئلے پوچھے آئے جدہ چاچا حسن آیا لوگ دین دے مسئلے پوچھے آئے جدہ بابا حسین آیا لوگ اسلام پوچھے آواز آدھی میں او غریبا جدہ میں مسلط آیا پوچھنا لگ کوئی اور نہیں میں بھی پھپی آئی یا زہرا یا بقیت اللہ العظم آواز نہیں میں او غریبا جدہ میں مسلط جدہ میں آیا نا میری امامت دی پہلی شام غریبا ہے میں او غریبا رات کیوں رونے آواز نہیں جدہ میں مسلط پوچھن علی میری پھپی آئی ہے میڈیا تلیہ مل مل کے آدھی سجاد تو امام اللہ دے نات ڈسا میں مسئلہ پوچھن آئیا اما کیڑا مسئلہ رو رو کے آدھی ڈسا جل مرا یا باہر جاواں اجرکم من اللہ اجرکم من سیدہ آواز اندھی دکھ میں کو کھا گئی ہے ایک بھی ای دکھ آواز اندھی مولا کیڑا دکھ آواز اندھی میں کو لوگ بیمار سڑیں دے او میرا اصلی نام سجا دے رو رو کیا دل میں وچ کربل دے دیکھایا ہوندہ بس سیدہ دا اکبر دی برچی نہیں بھول دی ہائے کر لو سینہ پیارا نہ کرو یار زندگی دا پتہ کوئی نہیں ہو سکتا میری آخری آواز آندھی میں کلو غریب سڑیں دے تے میڈا اصلی نام سجا دے میں وچ کربل دے دیکھایا ہوندہ وسدا
کوئی سندا نہیں فریاد یا زہرا گھٹ بندے آئی کیتی ہے بھائی بسم اللہ کراں جی کراں تے رہ ہس دے قاتل اکبر دے راسی قبر دے وچ وی ہس ہس گیا دے لو لیلا دی چادر لہ گئی یا زہرا بابا جی اتھائی چھوڑیں دا پی اپنے واجب الاحترام بھائی نو ممبر دے وہاں اس گھرانے دے ہر فر نو ظاہر ملی دو کم ہیں بابا جی جس ہستی نو ظاہر ملی ان دے جگر دے ٹکڑے کپیچ کے باہر آئیں اس ڈھیر پانی منگے لیکن جدہ میرے بادشاہ سجاد نو ورثہ ملی آئے جڑا 40 سال رات روند رہے کوئی جگر بچ ونجیا تب باہر آویا جگر ختم ہو گیا تے پانی میرے آقا منگیا کوئی نہیں جدہ جناب باکر علوم جام چاہ کے آئے آلے والا دی باکر جام ہٹا میں تسے پیو دا پترا پانی نہ دے میرے من دریاؤ تے سکھ دے ٹر گئے او میں صدقے ہو جاؤں میں اپنی مجلس دگال کی تے ہر پتر دنا علی ہر دھی دنا فاطمہ میرے بادشاہ سجاد نے اپنی دھی دنا دادی دنا تے رکھے فاطمہ جد آخری ویل آیا انجی آکھا نا اجر رسالت آکھا مطا تیرا دل نہ دکھ جاوے اجر رسالت مل گیا جڑا رات روندہ ہے اندے منہ چ خون جاری ہویا بی بی فاطمہ میرے بادشاہ سجاد دی دھی قریب آگیا دی بابا ساں اجڑ گئے بابا آج رنگ ہو رہے تیرے چہرے دے رنگ تبدیل ہو گیا سیدہ دا ایک واری میں نہان اللہ میں غریب اوکھا جملہ ہے سید میں نے اجازت دے ہو جناب فاطمہ جناب سجاد دہان اللہ گئی بابا مشتاق سادی اللہ جانے کیڑا منظر یاد آئے سیدہ دا فاطمہ تو نصیب آلیے تو بخت آلیے آواز آنی بابا میرے سامنے تنو زہر مل گئی میرے کیڑے نصیب ہے آواز آنی نہیں بچ رہا آج تو بابے نوحان اللہ ہی بیٹھی ہے تن روکن اللہ کوئی نہیں سیدہ دا آئیو میری بہن غریب معصومہ جیڑی منتہ کر گیا دی نمار میری سین پرسہ قبول کر میری سین پرسہ قبول کر آخری بہن ممبر بھائی جان دے حوالے ہولے ہولے وازان دی باکر میں دے قریب امام قریب آئیں جی بابا حکم آوازان دی باکر شام چو جڑا صندوق میں نہ لیا ذرا میرے قریب لیا اولا منہ لیا باکر مولا صندوق جی میں جو قریب آج آوازان دی صندوق کھولا اولا منہ لیا باکر امام صندوق کھولے سجاد حد ودائے آوازان دی باکر صندوق وچو میں دے زنجیر ودا باکر مولا زنجیر ودائے آوازان دی باکر میں دے حتی تے زنجیر پوا میں غریب اللہ جانے کڑے خیال چھے اللہ جانے کڑے خیال چھے میں دے ہتھا تے پوا باکر دی آواز نہیں بابا ایتا او پاندن جڑے قید ہوئے تو کوئی قید ہے تو تا آزاد ہو گئی ہے آواز دی نہیں باکر میں بیر نال وعدہ کیتا ہے جڑا میں آسا میں دے ہاتھ چھ زیور ہو سے من زیور پواؤ میری بہن شام چٹور گئی ہے میری بہن قبر چھ زیور پا گئی میں زیور پواؤ میں بہن نال وعدہ کیتا ہے توڑے جو میں آزاد ہو جاؤں لیکن جدہ بروز معاشر تیرے سامنے آسا تیرے ہاتھی رسیاں چے حسن میرے ہاتھی رسیاں چے حسن رومانہ لباکر مولا جو زنجیر پوین قیامت دمن رہا آئے شام دے وینان دے پین باکر دی پاگ دے پیچ کھل گئے ہر بی بی ماتم کیتے میرے آقا دے ایک پتر جننا ابو عبداللہ قریب ہے آدھا باکر اجازت دے بابن حسلاب دینا میں آنا سجاد مولا تو وڈا غریب ہے تو پردیسی ہے تو دکھی ہے لیکن تن پتر چاویں نالے آئے تن غسل دے منالے تیرے پتر ہیں تن جنازہ چاویں نالے تیرے پتر ہیں رومن آلو قیامت دا منظرہ باکرو غریب ہے جائے پیونو نو کفن پوائے کرو سوال نو کفن کیوں پوائے جدہ نام کفن پوایا اکل مار کے آدھا بابا ہوڑ رات نرو دھیاں مر ویسے نہیں آوازان دی باکر میں کربلا دا غریب رومن آلے باکر امام جنازہ چاہے قیامت دا منظرہ مدینے دی نگری حل گئی ہے 4 قدم جنازہ ٹوریا ہے آواز بھی ہاں دی باکر مولا باپ نے بابے دے جنازے تے قریب آئے باکر امام روایت کر دن میں کن لائے
ہولے آواز بھی آندی میں ڈروک جنازہ چن با کے تے آکے کفن وچوں سجا دے او آ گئی ہے جڑی گن دی آئی میڈے زخمہ سیدہ دا جنازہ روک میری بہن یا زہرا یا بقیت اللہ جی کرا آواز آندی باکر جنازہ روک میری بہن آ گئی آواز آندی میں ڈروک جنازہ چن با کے او یا کے کفن وچوں سجا دے او آ گئی ہے جڑی گن دی آئی میڈے زخم سیدہ دا جنازہ روک او میڈیاں پھپیاں آ گئی ہیں او میڈے کنڈے کڈن والی بہن آ گئی ہے جڑی آدھی سجاد کدا وطن